حافظ بخاری ماشاءاللہ، حافظ مشکات استاد محترم قاری محمد اکبر اسد صاحب حافظہ اللہ دے کول میں حاضر ہویا۔ ملاقات ہوئی بڑی دیر تو بعد، بڑی خوشی ہوئی اور استاد محترم بھی بڑے خوش ہوئے نے۔ اللہ رب العالمین انہاں دے علم و عمل اندر، صحت اندر، ایمان اندر، زندگی اندر اللہ برکت فرما۔ جو اسی دین دا جتنا کام کر رہے ہیں انہاں دیاں دعاواں نال، انہاں دیاں محنتاں نال کر رہے ہیں۔ اللہ رب العالمین تا دیر انہاں دا سایہ ساڑے سراں تے رکھے کہ اتنے قابل استاد نے، اور میں عوام الناس مسلمانوں نبی کریم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والوں انہاں کے گزارش کراں گا کہ انہاں کولو جنہ فائدہ لیا جاندہ ہے اور جتنا علم حاصل کیتا جا سکتا ہے انہاں کولو کرو۔ ماشاءاللہ صحیح بخاری دی کلاس بھی لگ دی ہے اور نیٹ تے بھی تسی دیکھ دے ہو۔ اللہ پاک میں نے تو اتنی خوشی ہو رہی ہے کہ اللہ پاک مہربان ہے کہ جس مہربان نے نہ سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہم مرحبا سونیا، تین پرسوں فلک تے بلایا زوالا عطایا گیا، نالے سیر جنت دا تینوں کرایا گیا، نالے سیر جنت دا تینوں کرایا گیا، ملیا تینوں چا مرتبہ سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہم مرحبا سونیا، تیرا اخلاق دنیا تے انج چھا گیا، جویں اسمان و رحمت دمی آ گیا، تیرا اخلاق دنیا تے انج چھا گیا، جویں اسمان و رحمت دمی آ گیا، او خلق تیرے دا قرآن گواہ سونیا، خلق تیرے دا قرآن گواہ سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہن مرحبا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، اور جو تو کرداریوں اے قرآن و حدیث وچ سارا قرآن آیا تیری شان وچ، جو تو کرداریوں اے قرآن وچ سارا قرآن آیا تیری شان وچ، اور کوئی شک نہ آقا تیرے فرمان وچ، کیوں نہ صفتاں کرے خود خدا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہن مرحبا سونیا، اور تیرے نوری فرشتے بھی خادم بنے، تیرے نوری فرشتے بھی خادم بنے، آقا تیرے
اللہ کہے والضحیٰ سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہن مرحبا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا۔ اور لے کے جبریل آقا نو اقصا گیا، لے کے جبریل آقا نو اقصا گیا، اتھے نبیاں رسولاں دا رش سی لگا، اتھے نبیاں رسولاں دا رش سی لگا، بول کہن لگے سارے انبیاء جلدی 2 رکعتاں پڑھا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہن مرحبا سونیا۔ اور دور چل کے جو تیرے قریب آ گئے، دور چل کے جو تیرے قریب آ گئے، بن گئے جنتی خوش نصیب آ گئے۔ او جسم چنی ہوئے چمڑیاں لتھ گئیاں، من سزا والیاں بن خدا سونیا، سونی سونی تیری ہر ادا سونیا، فلکاں والے کہن مرحبا سونیا۔